اللہ نے ارشاد فرمایا سبحان الذی اسرا بعبده لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير پروردگار نے فرمایا بڑی پاک ذات جن راتوں رات سیر کرائی نوجوانوں میں رات فیصلہ باد تقریر کرنا واسطے گیا میں جو ہی سیال کوٹ تو نکلے آؤ شریعت مصطفیٰ دا مسئلہ ہے جب مسافر اپنے گھر چو نکل دائے وہ مسافر بن جاندہ ہے وہ دے واسطے شریعت دا مسئلہ بدل جاندہ ہے میں راتی عشاء دی نماز پڑھی موٹر ویتے پڑھی لوگ 4 فرض پڑھ دینے میں راتی 2 پڑھے کیونکہ میں مسافر ہوں میں نماز قصر پڑھنی ہے میں مسافر ہوں میں سیال کوٹ دو فیصلہ باد گیا میں مسافر بن گیا میرے واسطے شریعت دا کلیہ بدل گیا قائدہ بدل گیا قانون بدل گیا مسئلہ بدل گیا کیونکہ میں پردیسی ہو گیا میں سیال کوٹ دو فیصلہ باد گیا میں پردیسی دے مسافر بن گیا واہ کملی والے آؤ میں تیری عظمت صدقے جاواں کملی والا عرشات ہو کے آ گیا اللہ نے اے نہیں فرمایا سفر کر کے آیا فرمایا سیر کر کے آیا عرض کی دیا اللہ میں فیصلہ باد جاواں مسافر تے پردیسی بن جاواں وہ عرشان تے بھی جاوے مسافر نہیں بنے اجے سیر کر کے آیا اللہ فرمایا مسافر او ہوں جائے جیڑا اپنے علاقے چو چلا جائے جیڑا اپنے علاقے نو چھڑ دے بے جیڑا دیش چو پردیس چلا جائے وہ پردیسی تے مسافر ہو جاندے فرمایا کملی والا عرشان تے بھی آکے پردیسی نہیں بنے کیونکہ ابھی دیش محمد دائے او بھی دیش محمد دائے محمد او بھی دیس محمد اکثر پڑھیا کرنا سی معراج کا راز سی معراج کا راز محبتاں دا نہ کسے دی سمجھ آن والا صدیہ طالب تے گیا مطلوب ہے سی جبرائیل سی صد لے جان والا باز آنکھ دینے بنا دروازیاں دے کیویں گیا عرشاں تے جان والا ابر عقل نو ایتھے دخل کا دو جاونے جان والا یا لجان ابر عقل نو ایتھے دخل کا دا جانے جان والا یا لجان والا اج راتی کملی والے نے اج راتی کملی والے نے رونق لائی عرشاں تے اج راتی کملی والے نے رونق لائی عرشاں تے
اج راتی ہورا تے ملکاں نے عید منائی تسا کہنا ہے عرشاں تے کی کہنا ہے بھائی سارے جاگو ہون تقریر شروع ہو گئی ہے تو سارے مل کے پڑھئے اج راتی کملی والے نے رونق لائی جنوں آؤندا میرے نال نبی دا معراج بیان کرے اج راتی کملی والے نے رونق لائی عرشاں تے اج حوراں تے ملکاں نے عید منائی عرشاں تے 12 ربیع الاول نو آوے تے ایتھے عید ہوندی ہے 27 رجب نو اوتھے جاوے تے اج راتی ہوراں ملکاں نے عید منائی عرشاں تے ہاتھ چکے بولو عید منائی عرشاں تے جیڑا جوں دی روٹی کھاندا سی اتے پھوڑ تے سو جاندا سی جیڑا جوں دی روٹی کھاندا سی اتے پھوڑ اتے سو جاندا سی اج راتی ویکھن والی سی اودی وڈیائی عرشاں تے اج راتی ویکھن والی سی اودی وڈیائی بھائی سارے حصہ پاؤ اج راتی ویکھن والی سی اودی وڈیائی عرشاں تے دکھ سہ سہ کے بدکاراں دے محبوب جدوں غمگین ہویا دکھ سہ سہ کے بدکاراں دے محبوب جدوں غمگین ہویا دل راضی کرن لئی آندا رب سیر کرائی عرشاں تے دل راضی کرن لئی آندا رب سیر کرائی عرشاں تے اے عام بشر نے چیزاں کی کوئی نبیاں ولیاں بچوں بھی اے عام بشر کی چیزاں
نبیاں ولیاں وچوں بھی تو سوچا جس دی ہوئی ہوئے اج تیک رسائی عرشاں تے دسو ہاں جس دی ہوئی ہوئے اج تیک رسائی عرشاں تے امت احسانہ او دیانو بھلے تکیمیں بھلے تائبیں حفیظ طائب کہندے نے امت او دے احسانانو بھلے تکیویں بھلے طائب جس امت دے رکھوالے نے امت نہ بھلائی عرشاں تے جس امت دے رکھوالے نے امت نہ بھلائی عرشاں تے اج راتی کملی والے نے رونق لائی عرشاں تے اج راتی حوراں ملکاں نے عید منائی عرشاں تے اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ رجب المرجب شریف دماہ مکرم الحمدللہ ایک مرتبہ پھر اپنی تبانیت میں تشریف لکے آیا امت مصطفیٰ جوی میلاد شریف منا دیئے اویں معراج شریف بھی منا دیئے اس ماہ مکرم نو چونکہ معراج شریف جنال بڑی نسبت ہے اس ماہ مقدم کے اندر اللہ رب العزت نے اپنے محبوب نو او عظیم معجزہ عطا فرمایا جنہوں معراج مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کے اندر قرآن مجید فرقان حمید تو بعد نبی پاک دا سب تو بڑا معجزہ معراج شریف ہے سید عالم صلی اللہ علیہ وسلم کی ذات پاک تو این معجزہ مگر خالق کائنات نے اپنے محبوب کریم علیہ السلام دی نبوت دلیل بنا واسطے اپنے محبوب نے معجزات بھی عطا فرمائے آج اسی اس ایک مرتبہ پھر انشاءاللہ العزیز معراج مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے اس عظیم معجزہ اور واقعہ دا آغاز کرانگے قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ پڑھنے کا شرف حاصل کیتا اللہ رب العزت نے ارشاد فرمایا سبحان الذی اسری بعبدہ فرمایا بڑی پاک ذات جن سیر کرائی اپنے بندہ خاص نو لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى رات چھوٹے جو حصے کے اندر مسجد حرام تو لے کے مسجد اقصی تک
الذی بارکنا حولا مسجد اقصی دے ارد گرد اللہ دیاں رحمتاں تے برکتاں دا نزول لنوریہ من آیاتنا تاکہ اپنے محبوب نو اپنی نشانیاں دے وچوں کچھ نشانیاں دکھاوے انہو هو السمیع البصیر فرمایا او ذات بڑی سنن والی بڑی دیکھنے والی گرامی قدر حضرات نبی کریم علیہ السلام دی معراج شریف کے دو حصے قرآن مجید نے بیان فرمائے ایک نو قرآن مجید میں اسرا کیا گیا اور دوسرے نو حدیث پاک معراج کیا گیا علماء فرما دے کہ مسجد حرام تو لے کے مسجد اقصی تک یہ اسرائے سیر اور مسجد اقصی تو لے کے عرش الہی تک انہوں معراج کیا جاتا ہے علماء نے اس تک بھی بیان فرمایا فرما دینے کہ مسجد حرام تو لے کے مسجد اقصی تک اسرائے مسجد اقصی تو لے کے سدرۃ المنتہا تک یہ معراج اور سدرۃ المنتہا تو لے کے کعبہ قوسین دیا حداں تک انہوں اعراج کیا جاتا ہے اعراج قرآن مجید فرقان حمید دی اس آیت مبارکہ بچ اللہ نے جدو اپنے محبوب دی سیر دا ذکر فرمایا ارشاد فرمایا سبحان الذی اسرا فرمایا بڑی پاک و ذات جنہیں سیر کرائی اللہ نے ڈائریکٹ اپنے محبوب دی سیر دا ذکر نہیں فرمایا پہلے سبحان الذی فرمایا فرمایا بڑی پاک و ذات بڑی پاک و ذات نماز دا ذکر کریے تو سبحان اللہم و بحمدک نماز دا آغاز بھی سبحان اللہ تو تے معراج دا ذکر بھی سبحان اللہ تو فرمایا سبحان الذی باقی او دے واسطے اسرا جنہیں اپنے محبوب نو سیر کرائی لوگ صبح سیر کر دیں پر جب یار دیواری آئی خالق کائنات نے فرمایا اسرا علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ تفسیر مظہری دے اندر فرماتے نے اسرا اس سیر نو کہتے ہیں جڑی رات نو کیتی جاوے اسرا فرمایا سبحان الذی اسرا پاک و ذات جنہیں اپنے محبوب نو سیر کرائی گرامی قدر حضرات اللہ دیا اور بڑیاں شانہ نے پر رب نے اپنی عظمت بیان کی تھی تے اس حوالے نل کی تھی فرمایا سبحان الذی اسرا بعبدہ پاک و ذات جنہیں سیر کرائی اپنے بندہ خاص نو بندہ خاص نو توجہ وہ ہے تے پاک سی وہ سبحان ہے بولو سبحان اللہ ان گل سبحان دی پہلے کر لیے تھوڑی میرے انتہائی معزز و محترم برادر مکرم جناب چودھری صلاح الدین صاحب لاہور ہائی کورٹ تو اور میرے انتہائی معزز و محترم دوست جناب بھائی محمد صفدر صاحب سی ایم آفس تو ماشاءاللہ تشریف لکے آئے نے اللہ تبارک و تعالیٰ اونا قبول فرمائے اس سارے پھل اے گجرے اے محبتاں اے روزانہ میں رات نو دن نو روزانہ ویکھنا پاکستان چو منع دے حساب نہ روزانہ پھل لوگ سوڑ دن تے میں جدو اے سارا کچھ کر دن نا تسی تے دیکھ دے رہن دے ہو میں الحمدللہ روزانہ دیکھنا تے اس ویلے میرے ذہن سے صرف ایک ہی خیال ہوندہ ہے کہ چنگیاں دے لڑ لگیاں میری چولی پھول پہ بس چنگیاں دے لڑ لگیاں میری چولی پھول پہ بادشاہ بھی آیا تے بادشاہ ہے بھی بادشاہ تے ناویاں دا بادشاہ ہے لاہور تو آؤں دے تے او طبیعت دا بھی بادشاہ ماشاءاللہ تے میں نے آؤں دے کہنے لگا میں نے آج ناشریف زندہ میں نے کہنے لگا ناشریف سنائے او میں سنا دیتی ہے جی میرا شریف دے حوالے نال تو ہن سبحان اللہ فرماؤ تے کل سبحان دے کریے بڑا ویکھو کنے ہاتھ نہیں چکیا او دا نال دا بیلی پھڑ کے چوک دے گئے یہ تو مہینے سبحان اللہ کہنے والا ہے اللہ نے گالی سبحان تو شروع کی تھی
تو ارشاد فرمایا سبحان بڑی پاک ذات ہے رب پاک سی پر کسی نے پتہ نہیں سی کہ وہ سبحان ہے جدو آئی نا میں نبی پاک دی معراج دی رات تے اللہ نے فرمایا سبحان اللذی فرمایا بڑی پاک ذات جن نے یار نو سیر کرائی واہ مدینہ دیا تاج دارا تیری معراج تو صدقے جاواں تیری معراج دا تے پتہ چلیا نال رب دے سبحان ہون دا بھی پتہ چل گیا او سبحان ہے وہ بڑی پاک ذات ہے اللذی او اللذی او کون ہے اللہ نے اپنا نام بھی نہیں لیا بے عبد ہی کہہ کے فرمایا او دا بندہ تے نام بندے دا بھی نہیں لیا نہ اپنا نام تے نہ بندے دا نام بس فرمایا سبحان اللذی اسرا بی عبدہی پاک او ذات جن نے سیر کرائی اپنے خاص بندے نو او سبحان دا بھی اللہ دی اسرانہ تعلق ہے اے بی عبدہی دا بھی اللہ دی اسرانہ تعلق ہے اسرا بی عبدہی آکھیا لوگو انجھتے بڑے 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 معبود آئے کدرے نمرود آیا کوئی فرعون آیا کوئی شداد آیا کوئی حامان آیا بڑے بڑے بت بھی آئے بڑے بڑے چاند سوردیاں پوجا کرنے والے بھی آئے لوگاں نے اپنے برگے انسانہ نو معبود بنا کے بھی پوج لیا پر سبحان اللذی پاک او ذات اصل او معبود آئے خاص نو او بھی سبحان سی پتہ کسے نو نہیں اے بھی بے عبد ہی سی پر پتہ کسے نو نہیں جدو معراج دی رات آئی اللہ نے فرمایا سبحان اللذی اسرا بعبدہی فرمایا بڑی پاک ذات جنہیں سیر کرائی اپنے بندہ خاص نوجوانوں میں گھر بنانا ہوئے کوٹھی بنوانی ہوئے تساں گھر بنوانا ہوئے کوٹھی بنوانی ہوئے کوئی مسجد بنوانی ہوئے تے کاریگر نو بلایا جاندہ مستری نو بلوایا جاندہ ہے انہوں اکھیا جاندہ ہے کوئی اپنی کاریگری وکھا وہ کہندہ ابھی کوٹھی میں بنائی ابھی کوٹھی میں بنائی او مسجد بھی میں بنائی تے ساریاں کاریگریاں وکھا کے آخر تے کہے گا آجڑی مسجد بنائی ہے اے دے برگی مسجد میں کدے بنائی نہیں آجڑا مینار بنایا ہے اے دے برگا مینار کدے میں بنایا ہی نہیں اللہ نے یار بنا کے فرمایا آدم تو عیسیٰ تائیں سارے نبی میں ہی بیجنے پر محمد نو آخر تے بیج کے فرمایا بنائے تے میں بھی بڑے نے محمد ورگا میں بھی کوئی نہیں آپ ایک محمد ورگا میں بھی کوئی نہیں سبحان اللہ جنہوں سمجھ آ رہی نہ وہ بولے سبحان اللہ بھائی سبحان چ پتہ کون سبحان تے نہ بے عبد ہی چ پتہ سی کون عبد کنے سیر کرائی او دا بھی نہ کوئی نہیں جن نے کی تھی نہ او دا بھی کوئی نہیں پھر پتہ کیویں چلے گا پتہ انج چلے گا انہیں سبحان اللذی اسرا بعبدہی سبحان او دی شان دسی جا رہا تے بعبدہی او دی شان دسی جا رہا نہ دعا دا نہیں لیا گیا اللذی اسرا نہ دعا دا جو تعلق ہے گرامی قدر حضرات اگر دیتے بحث کریے تو انہوں پتا پھر سبحان دیتے کہ جمعے الحمدللہ لفظ سبحان تے میں پڑھا دینا تے ایکی میں سبحان ہے او پچھلے جو سال تو سا بڑی تفسیر سنی لفظ سبحان دی کہ سبحان اللہ دی کیسی عظمت شان ہے انہیں تو بہت مفصل جمعہ پر پڑھایا آج میں تھوڑی تھوڑی گفتگو کر کے بس آیت مبارکہ تے تاکہ اگلے جمعے اسی واقعہ میں راہ شروع کر سکیں سبحان پاک ذات بڑا قرآن نہیں بولے تو سی سبحان اللہ سارے نہیں بولے بھائی گل بھی سبحان دی گئے تے بولنا بھی سبحان اللہ ہی ہے وہ دی معراج تو عظمت تو صدقے جاواں جنہوں رب نے شروع سبحان اللہ زی تک کیتا ہے سبحان اللہ اللہ نے رضا فرمایا سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ
رب العالمین۔ بڑی پاک ذات ہے بھائی، معراج تے نبی دی بیان کرنی سی تے لفظ سبحان پہلے گل اپنی کر لئی۔ دیکھو نا اتھے ان سرکاری بندے بھی بیٹھے نے، کیوں بھائی صفدر جی توجہ ہے نا بھائی سارے دی؟ سرکاری بندے بیٹھے نے، آسانی نہ سمجھ جاون گے، سیر کرنی ہوئے نا وزیر اعظم نے یا وزیر اعلیٰ نے، اس سیر کر کے جدو آ جائے نا، ماشاءاللہ نعرہ تکبیر، میرے واسطے بڑی خوش بختی ہے بھائی، میرے استاد گرامی استاذ الحفاظ استاذ القراء حضرت علامہ مولانا قاری محمد شفیق قادری صاحب، میرے استاد گرامی میں حفظ آپ کو لکھیتا ہے اسے مدرسے دے اندر الحمدللہ الف تو لے کے تے بناس تی سین تک پورا قرآن میں اپنے استاد گرامی کو پڑھیا جی الحمدللہ۔ آپ تشریف لے کے آئے نے، میرے واسطے بڑی خوش بختی ہے، اور میں نے پتہ چلیا کہ 2 دن پہلے آپ دے 2 پوتے وصال کر گئے۔ اللہ تبارک و تعالیٰ انہاں دے درجات دی بلندی فرمائے اور انہوں نے صبر جمیل دی توفیق عطا فرمائے۔ تو قریب بات شروع بھائی، پھر دوبارہ تو اچھا بولو سبحان اللہ، سبحان سیر کرے وزیر اعلیٰ تے بیان پتہ کون کر دے؟ رات نو اخبار وچ صبح اخبار وچ رات نو خبراں چ نیوز وچ تسی سن دے ہو کہ رات وزیر اعظم صاحب امریکہ گئے تے انہاں سیر کیتی، سیر وزیر اعظم نے کیتی تے بیان کنے کیتی؟ کسے نوکر نے بھائی، کسے نوکر نے کسے سیکٹری نے بیان کر کے تے بیان لکھ کے تے نیوز چینل والے نے دیتا کہ رات وزیر اعظم صاحب امریکہ گئے سن، رات وزیر اعظم فلاں جگہ گئے سن، وزیر اعلیٰ صاحب نے فلاں جگہ سیر کیتی، یعنی سیر بڑے نے کیتی تے بیان چھوٹے نے کیتی۔ حیرت دی جائے بے اتھے سیر محمد نے کیتی تے بیان سبحان نے کیتی، سیر محمد نے کیتی تے بیان سبحان نے کیتی۔ فرمایا سبحان اللذی، سیر بھی آپ کران دے تے بیان بھی آپ یا کر دے۔ کیوں سبحان فرمایا؟ فرمایا کیوں سبحان؟ اصل جدو کملی والے سیر کرن گئے نا تے آکے دسیا میں راتی مسجد اقصاچ بھی گیا، پھر میں راتی آسمان تے بھی گیا، پھر میں راتی صدرات بھی گیا، پھر میں راتی جبریل کل بھی گیا، پھر میں راتی عرشان تے بھی گیا، پھر میں کعبہ کو حسین دیاں حداں توڑ کے آیا کہ ابو جہل دے ذہن چ خیال آ گیا محمد انہیں سر تو لے کے پیروں تک ویکھیا کہ محمد راتوں رات مسجد اقصی بھی گئے نہیں۔ ہور آسان کر دے ماں سارے نو گل سمجھے چاہجے۔ اے میں ممبر تے بیٹھا تے میں آکھا میں راتی امریکہ گیا سا، ہس پہ ہو نا، اینی گل تے ہی ہس پہ ہو کہ آسی صاحب راتی امریکہ گئے سا تے پھر اتھے کیویں 24 گھنٹے دی فلائٹ ہے کم از کم گئے بھی تھے آپ ہی تے میں کہا نہیں راتی میں امریکہ سا تے پھر میں جدو بیٹھا نا جہاز دے تے میں واپس آ گیا، ہون میں ایئرپورٹ تے تو میں واپس آ گیا۔ ہون تو ہاڑی توجہ میرے وال نہیں رہی، ہون تو ہاڑی توجہ چل گئی جہاز وال، وہ لے کے جا سکتا کہ نہیں پتہ جا بھی سکتا تے آ بھی سکتا۔ جدو کملی والے فرمایا نا میں معراج کر کے آیا تے ابو جہل نے محمد وال ویکھیا اے راتی جا بھی سکتا ہے تے آ بھی سکتا ہے۔ اللہ نے فرمایا سبحان الذی اسرا بعبدہ، فرمایا اور لعنت یا میرے محبوب وال کیوں ویکھنا، میرے وال ویکھ میں لے کے گیا میں چھڑ فرمایا میری تے ذات پاک ہے نا، ہر عیب تو تے ہر کمزوری تو میں تے لے کے جا سکنا نا۔ سبحان اللذی اسرا، فرمایا یار وال نہ ویکھ میرے وال ویکھ، میرے وال ویکھ میں لے کے او لے کے گیا جڑا آپ سبحان ہے، جڑا ہے ہی پاک، ہر کمزوری تو پاک ہے، ہر کمزوری تو پاک ہے۔ فرمایا سبحان اللذی اسرا، بڑی پاک ہے ذات جن نے سیر کرائی تے راتوں رات کرائی اپنے بندہ خاص نو۔ پڑھیے قرآن پھر ہاتھ چکے اپنا بیت نازے دا بیچو جو بولو سبحان اللہ۔ اللہ نے رجا فرمایا سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا
لنريه من آياتنا إنه هو السميع البصير پروردگار نے فرمایا پڑھی پاک ذات جن راتوں رات سیر کرائی نوجوانوں میں رات فیصلہ بات تقریر کرنا واسطے گیا میں جو ہی سیال کوٹ تو نکلے آؤ شریعت مصطفیٰ دا مسئلہ ہے جب مسافر اپنے گھر چو نکل دائے وہ مسافر بن جاندہ ہے وہ دے واسطے شریعت دا مسئلہ بدل جاندہ ہے میں راتی عشاء دی نماز پڑھی موٹر ویتے پڑھی لوگ 4 فرض پڑھ دینے میں راتی 2 پڑھے کیونکہ میں مسافر ہوں میں نماز قصر پڑھنی ہے میں مسافر ہوں میں سیال کوٹ دو فیصلہ باد گیا میں مسافر بن گیا میرے واسطے شریعت دا کلیہ بدل گیا قائدہ بدل گیا قانون بدل گیا مسئلہ بدل گیا کیونکہ میں پردیسی ہو گیا میں سیال کوٹ دو فیصلہ باد گیا میں پردیسی دے مسافر بن گیا واہ کملی والے آؤ میں تیری عظمت صدقے جاواں کملی والا عرشات ہو کے آ گیا اللہ نے اے نہیں فرمایا سفر کر کے آیا فرمایا سیر کر کے آیا عرض کی دیا اللہ میں فیصلہ باد جاواں مسافر تے پردیسی بن جاواں وہ عرشات بھی جاوے مسافر نہیں بنے جا اجے سیر کر کے آیا اللہ فرمایا مسافر او ہوں جائے جیڑا اپنے علاقے چو چلا جائے جیڑا اپنے علاقے نو چھڑ دے بے جیڑا دیش چو پردیس چلا جائے وہ پردیسی تے مسافر ہو جاندے فرمایا کملی والا عرشاتے بھی آ کہ پردیسی نہیں بنے آ کیونکہ ابھی دیش محمد دائے او بھی دیش محمد دا دیس محمد دا او بھی دیس محمد دا کون بولو سبحان اللہ اللہ اکبر سبحان اللہ اسرا سیر کرنا ہے نا پردیسی تے مسافر عرشاں تے جا کے بھی نہیں بنے اجے تے سیر ہی کرنا ہے نا کیونکہ وہ پردیسی عرشاں تے جا کے نہیں بندا وہ مسافر نہیں ہوندا کیوں یہ بھی دیس محمد ہے وہ بھی دیس محمد یہ ڈال کے پڑھئے نات نبی پاک دی کڑا کڑا پڑھے گا بلا ہاتھ کھڑا کرو بھائی ان استاد گرامی آگے نے میں تو انہوں کہہ بھی کچھ نہیں سکتا بھائی ان میں انہوں نے ادب بھی بڑا ملحوظ ہے اور یقین کرو الحمدللہ علی ذالک میں استاد جی دا احسان نہیں دے سکتا میں اج میں جتھے بھی جاواں ملک پاکستان یا ملک تو باہر بھی جاواں لوگ کہتے ہیں آسی صاحب قرآن مجید بڑا سونا پڑھ دینے بلکہ لوگ فرمائش کر دینے آسی صاحب تقریر قرآن پاک زیادہ پڑھے آجے کیوں کہ آسی صاحب قرآن اس سارا کریڈٹ جنہ جاندہ میرے استادہ نو جاندہ ہے استادہ نو جاندہ اور الحمدللہ اللہ تعالیٰ نے میرے تے کرم فرمایا کہ میں ایسے عظیم استاد ملے اور میں اپنی زندگی آج تک ہون بھی آج تک اپنے استادہ نو پچھا نہیں کی تھا کنڈ نہیں کی تھی آج تک الحمدللہ الحمدللہ انہا دا ایک ایسا روب اور دبدبہ اج بھی میرے دل تے موجود ہے ایتھے مسجد چی بیٹھ کے قاری صاحب کے بلا اوتھے کلاس ہوندی سی میں پڑھ دا سا اسے کلاس چی بیٹھ کے آپ دی بارگاہ چی میں پڑھیا اس مدرسے واسطے آپ دیاں بہت زیادہ دینی خدمات ہیں اللہ کریم آپ نے عمر خضری عطا فرمائے تینا دا سایہ ساڑھے سارا پہ ہمیشہ سلامت فرمائے پڑھئے رل کے نات نبی پاک دی بھائی وہ بندہ ہاتھ کھڑا کرے جنہیں پڑھنی ہے جنہیں نہیں پڑھنی بالکل نہ کرے بھائی جدہ مقدر چنگے نے نا وہ ہاتھ کھڑا کر لے رل کے نبی پاک دی نات پڑھئے سارے بھائی پتہ لگیا میرا نبی تھے بھی پردیسی نہیں بنے آؤ وہ بھی دیس نبی دا یہ بھی دیس نبی دا اللہ دیا سونیا محبوبہ
تیری عرشات مہمانی اللہ دیا اللہ دیا اللہ دیا سونے محبوبہ تیری عرشات سیر کرائی نوجوانوں حضرت شمس تبریز رحمت اللہ علیہ دلی دی جامعہ مسجد اتھے نماز پہ پڑھ دینے قریبی کلاس وچ بچیانوں استاد فلسفہ پہ پڑھا دائے فلسفے دا سبق پڑھا دیا استاد نے آکھیا فلسفے دی روح دے نال آسمان چ دروازہ بھی کوئی نہیں آسمان پھٹ بھی نہیں سکدے آسمان دے اندر سوراخ بھی نہیں ہو سکدا ایک شاگرد اٹھ کے کھڑا ہو گیا کہنے لگا استاد جی کہ آسمان چ دروازہ کوئی نہیں آسمان پھٹ بھی نہیں سکدا پھر کملی والے معراج کرن کیویں گئے آئے کیویں گئے کیویں آئے کیویں گئے کیویں استاد فلسفے دا استاد ہے او دے کولوں جواب نہ بنیا ادھر حضرت خواجہ شمس تبریز نے سلام پھیریا تے مسجد دی دیوار دے وچوں باہر نکل گئے کدے اندر جاندے نے کدے باہر آندے نے نالے فرماندے نے انج گئے سن انج آئے انج کے سن انج آئے اچھا بولو بھائی سارے سبحان اللہ فرما سارے انج گئے سن تے انج آئے سن میرے تاجدار چورہ شریف بابا جی سرکار بڑھے اٹک گئے چورہ شریف دے بالکل قریب اٹک ضلع اٹک ہی لگتا ہے نا چورہ شریف تے دریائے اٹک دے قریب ایک گاؤں تے آپ اتھے تبلیغی دورے تے تشریف لے کے گئے تے نماز دا وقت میرا شریف دا مہینہ سی تے بابا جی سرکار نے جدو بیان فرمایا نا تے او پنڈ دے جڑے امام صاحب سن نا او مسلکن دوسرے مسلک دے سن تے او کہہ لگے کہ اے نبی پاک تسی کہندے ہو معراج کرن گئے تے حضور آسمان تو پار کیویں گزر گئے انسان دی تے جا ہی نہیں پار کر سکے ادھر نماز دا ویلا ہو گیا تے آپ نے فرمایا چلو بھائی اذان پڑھو تے فرمایا نماز پڑھ کے پھر جواب دینے اتنا فرما کے نا تے نماز دا وقت ہویا نا تے ساڑھے چورہ شریف دے جتنے بزرگان دین نے تقریباً تمام بزرگ جدو بھی نماز دا وقت آوے نا تے آپ دے قافلے اج بھی موجود ہے ساڑھی روایت چورہ شریف دے اندر کہ جدو نماز دا وقت آئے نا تے ساڑھے بزرگ کسی عالم نو اگے کر کے فرما دے تسی نماز پڑھا حتیٰ کہ میں بابا جی حضور دینا سفر کیتے کہ بابا جی نے منوں بھی یہ شرف عطا فرمایا منوں بیٹا فرمانا چلا سی بیٹا تو نماز پڑھا تے میں پیچھے پڑھنا ٹھیک ہے سیال کوٹ بھی جدو آپ تشریف لے آندے سن پچھلی مسجد چ جمعے دی نماز تو منوں فرمانا چلو بیٹے تسی نماز پڑھاؤ یعنی کہ وہ شرف عطا کر دے سن پر اس دن بابا جی حضور نے فرمایا آج نماز میں آپ پڑھاواں گا سامنے دریائے اٹک پہ چل دے کتاراں بن گئی ہیں تے مولی صاحب نو بلا کے نا تے بابا جی فرماندے نے تسی میرے کو میرے بنا بالکل پیچھے کھڑے ہونا ہے میرے پیچھے کھڑے ہو جائے تے آپ نے فرمایا مڑ کے تے مولوی جی نماز ذرا دھیان نال پڑھے جائے تے تسی سبحان اللہ کر جا کے بولے جائے فرمایا مولوی جی نماز ذرا دھیان نال پڑھے جائے سامنے دریائے اٹک پہ چل دے ہاں جوانا بابا جی سرکار نے جڑے ویلے نماز شروع کی تھی تکبیر تحریمہ پڑھی تھی آپ نے فرمایا اللہ پہلی رکعت دے اندر آپ نے سبحان اللذی اسرا اس آیت مبارکہ دی تلاوت فرمائی دوسری رکعت دے اندر سورہ علم نشرح لکا صدرک پڑھی نوجوانوں جڑے پہلے نماز مکمل ہوئی بابا جی نے سلام پھیرے
मौलवी साहब ने भी सलाम फेरे ते वे के हैरान रह गए। जदों नमाज शुरू की सी दरियाए अटक सामने पिया चलदा है, जदों सलाम फेरे आओ दरियाए अटक पीछे पिया चलदा है। बाबा जी मुड़ के फरमान लगे मौलवी जी पता लगिया जे दरिया किवें पार होया? फरमाया नहीं पता लगिया। फरमाया तेनों दरिया दे पार दा पता नहीं, मुहम्मद दे पार दा किवें? जिंदाबाद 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 जिंदाबाद। हुण बोलो सुभान अल्लाह सुभान अल्लाह। ओ तुहानू सुभान कह के रब ने सानू दस दिता। पाक ज़ात जेड़ी लै गई ओ लै गई। मैं हुण अगली गल कर ही देवां यार। अक्सर पढ़िया करना सी मेराज एक राज, सी मेराज एक राज मुहब्बतां दा ना किसे दी समझ च आउण वाला सदया तालिब ते गया मतलूब है सी। जिब्राईल सी सद ले जान वाला बाज़े आँख देने बिना दरवाज़ियां दे किवें गया अरशां ते जान वाला। अबर अकल नू इत्थे दखल कादा जावने जान वाला या ले जान वाला। अबर अकल नू इत्थे दखल कादा जाने जान वाला या ले जान वाला। जान वाला बेअब्द ही होवे लैके जान वाला सुबहान अल्लाह होवे ते फिर अकबर अकल नो इत्थे दखल कादा जाने जान वाला या ले जान वाला है। हजरत इमाम फखरुद्दीन राजी रहमतुल्लाह अलैह दे मुर्शिद कामिल हजरत शेख नजमुद्दीन कुबरा रहमतुल्लाह अलैह आप कोल कुछ लोग आए मेराज शरीफ दे मुनकिर। उन्हें आख्या जी कि नबी पाक तुसी कहंदे हो मेराज करन गए ते अकल नहीं मानदी कि नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम किवें गए ते किवें आए। अकल नहीं मानदी और वाकई अकल नहीं मानदी। ताइयों ते इकबाल ने फरमाया सी अकल कुर्बा कुंबा पेशे मुस्तफ़ा। इकबाल ने फरमाया जदों मुकामे मुस्तफ़ा आ जाए ना फिर अकल नूं कुर्बान कर दे। इत्थे अकल नूं कुर्बान कर दे। अबू जाल अकल सी ना ते सिद्दीक इश्क सी ना। अकल ने आख्या मैं नहीं मानता ते इश्क ने आख्या मैं इदों अगली भी होवे ते वो भी मन्नी बैठा। अकल कुर्बा कुंबा पेशे मुस्तफ़ा। अकल नूं दरे मुस्तफ़ा ते कुर्बान कर दे। अकल नहीं मानदी ते मौजज़ा हुंदा ही होवे जिन्हों अकल ना मन्ने। भाई पत्थर पानी च सटिए ते डुब जांदा है ते गुब्बारा पानी च सटिए ते तर जांदा है। पत्थर डुब जावे ते गुब्बारा तर जावे ते कोई हैरत दी गल नहीं ते गुब्बारा डुब जावे ते पत्थर तर जावे ते अकल की कहंदी है मैं मनदी इनू ही ते मौजज़ा कहंदे ने। भाई मौजज़े नूं मौजज़ा क्या इस वास्ते जांदा जेड़ा अकल नूं आजिज़ कर देवे ओनू मौजज़ा कहते हैं।
جڑا عقل نو عاجز کر دے انہوں معجزہ کہہ دے کہ معراج میرے نبی دا بہت بڑا معجزہ، قرآن مجید دے بعد سب تو بڑا معجزہ ہے۔ عقل کی میں مانا جاوے؟ عقل نہیں مانا دی۔ اور کسی آکھا سی آقا تیری معراج کو کیا سمجھے فلسفی، تو حد لا مکان سے بھی آگے گزر گیا، جتھے لا مکان دیاں حداں میں ٹوٹ جامن، اتھے انسان دی سوچ تے عقل کتھے جاوے، کی میں سمجھ سکتا انسان۔ گرامی قدر حضرات، عقل اب لے آگے تھے حضرت شیخ نجم الدین کبرا رحمت اللہ علیہ کہنے لگے عقل نہیں مانا دی کیویں گئے؟ اتنا لمبا سفر 18,000 سال دا سفر تے لیلن رات دا چھوٹا جا حصہ، آسمان چا دروازہ بھی کوئی نہیں، کتھوں گزرے، کیویں گئے، کیویں آئے؟ عقل نہیں مان دی۔ حضرت شیخ نجم الدین کبرا رحمت اللہ علیہ نے فرمایا کہ تو انہوں ان سمجھ نہیں ہونی، میں تو انہوں کر کے نہ وکھا دے وہاں تھوڑا جا حولا بھولو، بار آواز گئی تو کدھر نظر ہی نہ لگ جائے تو انہوں اچھا بولو موتی علی سرکار تے جڑا جوندہ جاگ دے ہاتھی چوکے بولو سبحان اللہ، جدے کلو نہیں چکیا جاتا نال دا بیلی سہارا کرو جگا کے ہلا کے بولو سبحان اللہ۔ حضرت شیخ نجم الدین کبرا رحمت اللہ علیہ نے فرمایا مینوں مسجد دے کمرے چ بند کر دیو، دروازے نو تالا لگا دیو۔ نوجوانوں لوگاں نے شیخ نجم الدین کبرا رحمت اللہ علیہ نو مسجد دے کمرے چ بند کیتا، دروازے نو تالا لگا دیتا۔ آپ مسجد دی دیوار دے وچوں باہر نکل گئے، کدی اندر آوندے نے کدے باہر جاندے نے، کدے دیوار وچوں اندر آوندے نے کدے باہر جاندے نے، نالے فرماندے نے اے موسیٰ دی گل نہیں حضور دی گل ہے، دور دی گل نہیں بڑی دور دی گل۔ پتہ چلے انج گئے تے انج آئے، فرمایا اے موسیٰ دی گل نہیں میرے حضور دی گل ہے، اے کوہ تور دی گل نہیں بڑی دور دی گل ہے۔ تو اس واسطے رب نے پہلے ہی فرما دیتا سبحان، فرمایا خبردار کو میرے یار دی معراج تے اعتراض کرے سبحان، سیریوں نے کرائی جڑا بڑا ہی پاک ہے، جو تو رب سیر کراوے کیوں کرائی؟ اے دے بڑیاں وضاحتاں بے شمار، ایک ایک لفظ سے گفتگو کریے۔ اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا، سب تے گفتگو کریے نہ وہ سمیع البصیر۔ تو بے شمار سارے نکات ہیں اور ہر سال تو اسی تھوم دیو، اور میری کوشش ہوندی ہر سال نویں چیزاں دے ماں الحمدللہ۔ سیروں نے کرائی جڑا پاکے گیا او جڑا بعبدہ ہی ہے، گل جڑی ہے او اللہ دی اثر آئے، ٹھیک ہے جی۔ کدو کرائی لیلن رات دے چھوٹے جے حصے کتھے تو کتھوں لے کے کتھے تک کرائی من المسجد الحرام الى المسجد الاقصی، اخی کیڑی مسجد اقصی؟ فرمایا الذی بارکنا حولہ، او جے دے ارد گرد رحمتانے، ساریاں مسیطہ دے اندر رحمتانے، او دے بار برکتانے۔ یا اللہ مسجد دے اندر برکت ہوندی ہے، اللہ فرمائے دے بار بھی برکتانے اندر تے ہوندی ہے، اس واسطے بیان نے کیتا بار بھی برکتانے، کیوں؟ اتھے نبیاں دیاں قبرانے، پتہ چلیا جتھے اللہ والوں دیاں قبران اتھے بھی برکتہ ہوندی آنے۔ اللہ دی بارکنا حولہ لنریہ من آیاتنا، فرمائے اس واسطے سیر کرائی کہ اپنے محبوب نو اپنیاں نشانیاں دے وچوں وکھائیے، من دا مطلب سے من آیاتنا، نشانیاں دے وچوں کچھ نشانیاں وکھائیے۔ اتھے لوگا اعتراض کیتا، دیکھو نا جی پھر رب نے سارا کوئی تے نہیں سی نہ وکھایا، پھر دا مطلب حضور نے سارا کوئی تے نہیں نہ پتا، اللہ نے سارا ذکر نہیں کیتا، فرمایا لنریہ من آیاتنا، فرمایا اپنیاں نشانیاں دے وچوں نشانیاں وکھائیاں، ساریاں نہیں وکھائیاں، بیخ لو۔ پر خدا جب دین لیتا ہے حماقت آ ہی جاتی ہے۔ ساریاں نشانیاں ویکھن والیاں نہیں ہوندیاں، کچھ سنن والیاں بھی ہوندیاں تے کچھ ویکھن والیاں بھی ہوندیاں تے کچھ محسوس کرن والیاں بھی ہوندیاں۔ ہر چیز ویکھن والی نہیں ہوندی۔ گلاب دے وچ خوشبو ہے
دیکھی جا سکتی، انہوں صرف محسوس کیتا جا سکتا ہے۔ کچھ چیزیں ہوندی ہیں انہوں نے چھو کے پتہ چل دے، جب تک چھو نہ سکو انہیں دیر تک تو انہوں دی ماہیت انہوں دی بالکل انہوں دی جسم دا پتہ نہیں چلے کہ جب تک تو انہیں چھو نہ لو، ہاتھ نہ لگا لو۔ کچھ ہوندی ہیں وہ وکھن والیاں، کچھ سنن والیاں ہوندی ہیں۔ آواز نو انسان دیکھتے نہیں نہ سکتا، صرف آواز نو سن سکتا ہے، دیکھ نہیں سکتا۔ اللہ نے فرمایا لِنُرِيَهُ مِنْ آیَاتِنَا، فرمایا اساں اپنے محبوب نو کچھ نشانیاں وکھائیاں، یعنی ساری نشانیاں چو کچھ ویکھن والیاں سن، کچھ سنن والیاں سن، کچھ محسوس کرن والیاں سن۔ فرمایا جیڑیاں تے ویکھن والیاں سن او ساریاں وکھائیاں تے او ساریاں دے وچوں کچھ سن، کیونکہ ساریاں جیڑیاں ویکھن والیاں بھی نے، سنن والیاں نے، محسوس کرن والیاں او ساریاں نے۔ انہاں چوں جیڑیاں ویکھن والیاں سن او تے دتیاں وکھا، تے جیڑیاں سن سنن والیاں انہو هو السمیع البصیر، وہ سنا بھی دیتیاں تے وکھا بھی دیتیاں۔ فرمایا دنیا والے ہو کائنات اندر وہ چیز ہے ہی نہیں جڑی معراج دی رات اللہ نے محمد نو سنائی نہ ہوئے تے وکھائی نہ ہوئے۔ وہ کائنات دی کوئی چیز ہی نہیں جڑی رب نے محمد نو سنائی تے وکھائی نہ ہوئے۔ معراج دی رات اللہ نے اپنے محبوب نو قرب عطا فرمایا۔ اللہ نے نالے اعلان کرایا محبوب دا میلہ بھائی، محبوب دا میلہ وہ نہیں جڑا اسی سمجھنے میلہ نہیں، میلے تو مراد اس جگہ نو کہندے نے جتھے یاراں دا میل ہوئے، اور جتھے میل ہوئے انہوں میلہ کہندے نے، جتھے میل ہوئے، جتھے وصل ہوئے، جتھے ملاقات ہوئے انہوں میلہ کیا جاندہ ہے۔ نوجوانوں شب معراج آئی تھی، اللہ نے سرکاری اعلان کرا دیتا، ان بار بار کہہ رہے ہیں سرکاری لوگ بیٹھے نے سمجھ جان گے، جدوں سرکاری مراسلہ جاری ہو جائے، جدوں سرکاری اعلان ہو جان، جدوں معراج دی رات آئی اللہ نے سرکاری اعلان کرا دیتا، عرشاں فرشاں تے دھوماں پا دیتیاں محبوب دا میلہ اے محبوب دا، جنوں لگدا پڑے محبوب دا میلہ اے محبوب دا میلہ اے ماں پلنوں سجائی رکھیاں او دے آن دا ویلہ میرا ایمان کہتا جبریل پہلے آسمان تو لے کے 7 آسمان تک سدراں تک فرشتیاں نو کہندے ہون گے اے ماں پلنو سجائی رکھے او دے آن دا، جنوں لاؤندا میرے نال مل کے پڑھ لوے او دے آن دا ویلہ محبوب دا میلہ بھائی، محبوب دا میلہ اے ماں پلنوں سجائی رکھے او دے آن، اللہ کرے آ جائے او دے آن دا ویلہ یا اللہ جڑا یچا پڑے آ جائے کملی والے آ جان او دے آن دا ویلہ اے ماں پھلنوں سجائی رکھے او دے آن دا ویلہ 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 بھائی او دے آن دا ویلہ او دے آن دا ویلہ اے ماں پھلنوں سجائی رکھے او دے آن دا ویلہ اللہ نے عرشہ فرشہ دے اعلان کرائے اے عرشہ والو عرش سجا لو، فرشہ والو فرش سجا لو، یا اللہ قیامت ہونے لگی ہے۔ اللہ نے فرمایا قیامت نہیں ہو دے آن دا ویلہ او دے آن دا ویلہ اے ماں پھلنوں سجائی رکھے او دے آن دا ویلہ او دے
بھائیو دے آن دا ویلا او دے آن دا ویلا ایک باری پکار کے تے وے خود آن دا ویلا تیرے بلان دی دے رے پھر او دے آن دا ویلا او دے آن دا ویلا ہن داڑھی چٹی ہو گئی او دے آن دا ویلا زندگی تیری غلامی چ گزری ہے تیرے آن دا ویلا اساں تے قبر چ وی کہنا ہے او دے آن دا ویلا رب کعبہ دی قسم ہے او قبر چ آوے مردے اٹھ کے بہ جاندے نے او دے آن دا ویلا او بھائیو دے آن دا ویلا غلام پہ پکار دینی تیرے آن دا ویلا اے ماں پھل نو سجائی رکھے او دے